سارے مل کے تاڑی مارے۔ تاڑی مریسو، اک دفعہ اپنے محبتاں دا اظہار کریسو مومن مولائی نال، ساڈے سرائیکی دا اثاثہ ہے۔ جناب زمرد بھائی، اوندے ہاں تے سمن دا شوق ہووے، ملے شرم توں سم نہ سگوں۔ ہاں۔ نہیں، انج نہ سنو ہن گومل والے تاڑی، سارے ہک دفعہ ولا مارو، مزاج بنے، میرا موڈ بنے۔ اوندے ہاں تے سمن دا شوق ہووے، ملے شرم توں سم نہ سگوں۔ ہاں۔ ساڈی زندگی کوئی نہیں کول بلہا کے، کر آپ اچ گم نہ سگوں۔ واہ۔ تے او شوخ شراب نسے پیندے، جیہڑی ڈیکھ کے جھم نہ سگوں۔ شرماکلے آئیں پر اتلے ہی نہیں، کلھا ملے تے چم نہ سگوں۔ بڑی مہربانی، سلامت رہو۔ اوندے ہاں تے سمن دا شوق ہووے، ملے شرم توں سم نہ سگوں۔ اوندے ہاں تے سمن دا شوق ہووے، تھوڑا جیہا جا ڈیو دوستاں پچھلے ڈیکھ سکے۔ ملے شرم توں سم نہ سگوں۔ ساڈی زندگی کوئی نہیں کول بلہا کے، کر آپ اچ گم نہ سگوں۔ او شوخ شراب نسے پیندے، جیہڑی ڈیکھ کے جھم نہ سگوں۔ ہاں۔ شرماکلے ہیں پر اتلے ہی نہیں، کلھا ملے تے چم نہ سگوں۔ کلھا ملے تے چم نہ سگوں۔ اے جاب، کلاس تے پیپر، گھر تیڈے ہن گڑدھال تاں پتے۔ توڑے اپنے حال توں واقف نہیں، تیڈے حال حوال تاں پتے۔ توڑے اپنے حال توں واقف نہیں، تیڈے حال حوال تاں پتے۔ اور منہ نہ بولوں اے بئی گال اے، کائنات دی چال تاں پتے۔ کیوں لیٹ آندن ریپلائی اج کل، ہن اتنی گال تاں پتے۔ کیا کہنے! کیوں لیٹ آندن ریپلائی اج کل، ہن اتنی گال تاں پتے۔ بیا حسن حجاب وچ سانبھ چلو، پر اکھ دا قتل معاف تاں نہیں۔ بیا حسن حجاب وچ سانبھ چلو، پر اکھ دا قتل معاف تاں نہیں۔ توڑے تتلی پھل دا رس چوسے، پھل سر نہ چائے، انصاف تاں نہیں۔ تے جیہڑا حلقہ گرد سہیلیاں دا، اے حسن دے گرد غلاف تاں نہیں۔ جیویں پہل پئی آندی اے پریاں دی، اج گومل اے کوہ قاف تاں نہیں۔ واہ، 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 کیا کہنے! مہربانی، سلامت رہو۔ تاڑی گومل والے اپنے واسطے اک سوہنی جیہی تاڑی بھرپور، میں بالکل شارٹ بھرپور تالیاں۔ کیا عمدہ ہے۔ ہاں، چلو مہربانی افروز بھائی، افروز بھائی دی فرمائش تے۔ بیا حسن حجاب وچ سانبھ چلو، پر اکھ دا قتل معاف تاں نہیں۔ توڑے تتلی پھل دا رس چوسے، پھل سر نہ چائے، انصاف تاں نہیں۔ جیہڑا حلقہ گرد سہیلیاں دا، اے حسن دے گرد غلاف تاں نہیں۔ جیویں پہل پئی آندی اے پریاں دی، جیویں پہل پئی آندی اے پریاں دی، اے گومل ہے کوہ قاف تاں نہیں۔ اوندی نتھلی نک اچ نتھ پاتی، اوندی مسک دی مونجھ سبالی ہائی۔ ہاں۔ اوندی مندری ہاں کوں مندری گئی، اوندی لالی اکھ دی لالی ہائی۔ کیا کہنے! اور ساڈے پیر پابند پازیب کیتے، ہائی بھول جو بھولی بھالی ہائی۔ اوندی اکھیں نور ہن اکھیاں دا، توڑے آپ وی عینک والی ہائی۔ بڑی مہربانی۔ اوندی اکھیں نور ہن اکھیاں دا، توڑے آپ وی عینک والی ہائی۔ اور اگے ہاں کوں ہجر دے ہو ہن پئے، بیا مونجھ دا بار نہ لڈا کر۔ بندہ اتنا نہیں مصروف ہوندا، کرے میسج نہیں ہاں وڈا کر۔ اور بیا جلدی میل کرائے مولا، بک روز نماز اچ اڈا کر۔ اونکوں پتہ ہے کتنی سوہنی ہے، تائیں آہدی ہے کوجھی سڈا کر۔ واہ، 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 واہ۔ اور بن دلہن در توں لہندے ہوئے کئی واداں پیر کمبائے ہوسن۔ بانہہ کپ کے لکھے ہوئے لفظ مبارک پڑھ میندی رنگ بدلائے ہوسن۔ ہاں۔ اور پے ہکے پیار تے پیسے دی فرق اگلے زخم ڈکھائے ہوسن۔ گھڑی بانہہ اچ پیندیاں کئی واری تینوں گجرے یاد تاں آئے ہوسن۔ ہاں، واہ، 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 واہ۔ گھڑی بانہہ اچ پیندیاں کئی واری تینوں گجرے یاد تاں آئے ہوسن۔ اور ہک ڈوہڑا جناب ڈاکٹر فضل بڈھانا صاحب دے حکم تے، انہاں دی نذر۔ او جھالر وندی اے پلکاں تے، او جھالر وندی اے پلکاں تے، لب سیندی سمجھ سرانی اے۔ ہاں۔ انج سیپ کڈھیندی اے سینہ تے، جیویں سیپ شہر دی رانی اے۔ پھٹ نہیں سیندی، پھل سیندی اے، خود سوچ او کتنی سیانی اے۔ ساڈے پاڑے ہاں نہیں سی سکدی، بئے شہر کیتے درزانی اے۔ ساڈے پاڑے ہاں نہیں سی سکدی، بئے شہر کیتے درزانی اے۔ کاشی سہیل صاحب دے۔ چلو، ملک الطاف دے حکم تے ہک بیا ڈوہڑا کہ بہہ چمنا، فون تے کھل کھل ڈھانا، انج ماں نال گالھ نہیں ہوندی۔ بہہ چمنا، فون تے کھل کھل ڈھانا، انج ماں نال گالھ نہیں ہوندی۔ جڈن میسج چرکے سین تھیون، پچھے اگلی چال نہیں ہوندی۔ ہووے سیڈ سٹوری واٹس ایپ تے، گل کرتی لال نہیں ہوندی۔ ہووے سیڈ سٹوری واٹس ایپ تے، گل کرتی لال نہیں ہوندی۔ شالا سچ ہووے پر مومن گھر ایڈی لمبی کال نہیں ہوندی۔